جنہوں نے بڑے پیارے انداز نال ماشاءاللہ تلاوت قرآن پاک سنائی ہے. ہن میں حمد و نعت واسطے مختصر ٹائم واسطے جناب ساڈے آئے مہمان قاری سلمان ربانی صاحب، یہ بھی ربانی صاحب نے، ساڈے مرداد دے بھی ربانی صاحب نے، انہاں کول 5 منٹ نے، انشاءاللہ انہاں دی بھی حمد و نعت ہے. انہاں تو بعد قاری سلمان ربانی صاحب اتھے جی، ہوں تسی کھڑے ہو کے جی بہ اللہ برکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تھوڑا جہا یار بول کے تو بخاؤ ذرا، پتہ لگے اے پنڈ والے بولتے بھی نے. السلام علیکم ورحمۃ اللہ. انشاءاللہ میں چند منٹ اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے چند اشعار پیش کراں گا. استاد محترم حافظ مشکات قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی بڑا تفصیلی خطاب فرمائیں گے. محترم بھائی ساؤنڈ والے تھوڑی جی کو کام کرو، کٹ کرو تھوڑی جی کو. جزاک اللہ، توجہ کیجئے، محبت کیجئے ذرا. میں نو لینا پھرو اینا شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. مینو لینا پھرو اینا شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. دل مندا اے روزے دے اس جنت چو کدی نہ اداس ہواں. لکھیاں جاواں میں لکھیاں جاواں بلالاں تے زبیراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. سرکار دی جتی اتوں تخت میں قربان کر دیواں. سرکار دی جتی اتوں تخت میں قربان کر دیواں. او جے او چاہوے تے پیش سو سو جان کر دیواں. میں نے خوش خان کاواں تے غیراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. مینوں لینا پھرو اینا شہراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. ذرا ایک بار پیار نال سارے کہو نا سبحان اللہ. مینو لینا پھرو اینا شہراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. آخری جملہ تے میرا سلام اے. میں دعا کراں گا اللہ سونے آ، جیڑا بندہ اے جملہ سن کے محبت نال صرف تینوں راضی کرن واسطے اچھی بول کے آکھے سبحان اللہ، اللہ اونوں اج رات کالی کملی والے دا خواب اندر دیدار کرا دے. توجہ کیجئے، سن جملہ تو محبت نال کہے گا سبحان اللہ. توجہ کیجئے ذرا. میرا پیر سچا او ساڈا پیر سچا، پیراں دا پیر سجنا، جیدے نام نے کلے جا دیتے چیر سجنا. میرا پیر سچا پیراں دا پیر سجنا، جیدے نام نے کلے جا دیتا چیر سجنا. ہن مڑ نہ پیجو مینوں غیراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. مینوں لینا پھرو اینا شہراں دے وچ. دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ. ماشاء اللہ جی، قاری سلمان ربانی صاحب سن
ਹੁਣ ਤੁਸਾਂ ਹਜ਼ਰਾਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਾਰੀ ਸ਼ਹਿਬਾਜ਼ ਰੱਬਾਨੀ ਸਾਹਿਬ ਹਮਦੋ ਨਾਤ ਨਜ਼ਮ ਸੁਣਾਉਣਗੇ। ਕਾਰੀ ਸ਼ਹਿਬਾਜ਼ ਰੱਬਾਨੀ ਸਾਹਿਬ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਹੱਕਾਨੀ ਸਾਹਿਬ ਦਾ 10 ਮਿੰਟ ਦਾ ਖਿਤਾਬ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਮੁਫੱਸਲ ਖਿਤਾਬ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਦਾ। ਕਾਰੀ ਸ਼ਹਿਬਾਜ਼ ਰੱਬਾਨੀ ਸਾਹਿਬ,